والسلام دے نقش قدم تے چل کے اپنی زندگی نو بسر کیتا، دنیا بھی کامیابی والی، آخرت بھی کامیابی والی، دنیا دے اندر بھی محبوب دے نال یاری، مکے جائے تاں میرے محبوب دے نال تعلق تے پیار، مدینے دے اندر میرا محبوب ہجرت کر کے گئے تے پھر دونوں ہی اللہ کا محبوب حضرت ابوبکر صدیق دونوں ہی اکٹھے گئے اور اج روضہ اقدس دے اندر محبوب دے پہلو وچ آرام کر رہے تھے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آرام کر رہے ہیں کہ جنہ دی زندگی پوری اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی محبت دے نال پیار دے نال گزاری ہے، اور صحابہ کرام نے بھی آپس دے اندر دنیاوی لالچ دنیاوی غرض کو مد نظر رکھیا، یہی مد نظر رکھے ہے کہ جڑا دین اللہ کا رسول سن دے کے گیا ہے وہ لوگوں تک پھیل جاوے، اور اسے دے اندر ہی اپنی زندگی دین دی خیر خواہی دے اندر گزاریے، لوگوں دی بھلائی واسطے زندگی گزاریے، لوگوں دے بھلے واسطے زندگی گزاریے، جیڑا بھی کام کیتے اللہ اور اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کو راضی کرنے واسطے کیتا ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کا خلیل، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کا یار، میرے پیغمبر دے ہر غم دے اندر، ہر پہلو، ہر موقع دے اندر، ہر تھاں دے اندر ساتھ دیون والا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کے جنہوں نے محبوب صلی اللہ علیہ وسلم تو بعد بھی آپس دے اندر زندگی خوش ہو کے گزاری نا، آپس دے اندر بھی زندگی میاں پیار محبت والی گزاری نا، اللہ کا قرآن کہتا ہے محبوب صلی اللہ علیہ وسلم دے جان تو بعد بھی آپس دے اندر ہما بینہم رحم دلی والی پیار محبت والی زندگی حضرت علی رضی اللہ تعالی عنہ تو کسی نے میاں سوال کیتے اے دسو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دے بارے تسی کی خیال رکھ دے ہو؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دے بارے حضرت حسنین کریم والد محترم حضرت علی کرم اللہ وجہ فرماتے ہیں ابوبکر کتنا خوش نصیب ہے جدی زبان تے اللہ دی جبریل دی زبان تے صدیق نام جاری کرایا ہے، اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان تے صدیق نام ہے، اور اللہ بھی جنوں پسند کردا ہے، جبریل بھی جنوں پسند کردا ہے، اور میرا محبوب صلی اللہ علیہ وسلم بھی پسند کرتے ہیں نا، حضرت علی کیوں نہ اس کو پسند کریں نا، اللہ کے محبوب صلی اللہ علیہ وسلم نے دین دی خیر خواہی واسطے ابوبکر کو پسند کیتے، اور دین دی خیر خواہی واسطے دینی امور واسطے دنیاوی امور واسطے نہیں، اور دین دی بھلائی واسطے میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے ابوبکر کو پسند کیتا ہے، حضرت علی بھی اس کو پسند کرتا ہے نا، اللہ کے محبوب صلی اللہ علیہ وسلم دی انتخاب معاذ اللہ کوئی غلط نہیں، حضرت علی پسند اللہ دی اللہ دے آمی قبولیت مقام پان والا، اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم کے ہاوی مقام اور مرتبہ پان والا نے حضرت علی رضی اللہ تعالی عنہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے نال بھی پیار رکھنے والے حضرت علی رضی اللہ تعالی عنہ صحابہ دے نال بھی پیار و محبت رکھنے والے حضرت علی رضی اللہ تعالی عنہ کو قولاً فعلاً حضرت علی رضی اللہ تعالی عنہ نے جنہوں نے حضرت ابوبکر صدیق اپنے دور حکومت کے اندر جتنے بھی دینی امور سرانجام کیتے ہیں، جڑے کم کیتے ہیں، حضرت علی رضی اللہ تعالی عنہ دے اندر شامل نے حضرت ابوبکر
بکر حضرت علی دے نال میاں پہ مشاورت کرن والے حضرت علی رضی اللہ تعالی عنہ مشیر بنے نے نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میاں گھوڑے تے سوار ہو کے تلوار لے کے وادی دل قصہ دی طرف جا رہے نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے پکڑ لے گھوڑے کی لگام کو پکڑے فرمایا ابو بکر تو جو جہاد تے جا رہے ہیں پیچھے مدینے والے دا کی بنے گا میرے پیغمبر تے صحابہ تے شہیداں دا کی بنے گا نہیں اگر تینوں کوئی نقصان ہو گیا دین دی کون پیچھے ذمہ داری اپنان والا ہے وہ مجاہدین بڑے کافی نے نا فوج بڑی کافی ہے خود جا کے لڑیں گے تسی مدینے دے اندر بہ کے آرام کرو نا اے آپس دے اندر حضرت علی دے نال ابو بکر دا پیار ہے حضرت ابو بکر دا پیار حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال ہے نا جنہاں دی زندگی اللہ کے محبوب صلی اللہ علیہ وسلم دے ان عطاواں دے اندر گزاری ہے ہر گال دنیاوی دے اندر ہر بندہ اختلافات کر سکتے ہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے دور حکومت کے اندر جڑے کام کیتے نے قرآن کی کتابی شکل کا وقت آیا ہے مسلمہ کذاب اور دیگر جھوٹے مدعیان نبوت کے خلاف لڑائی جہاد در وقت آیا ہے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فیملیاں مشورہ کرن والے نے اور مشیر حضرت علی بن ہوئے نے کہ جڑے مشورہ دے رہے نے کتابی شکل کو تیار کرن کا وقت آیا حضرت ابو بکر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال مشورہ پہ کرتے نے کوئی ایسا موقع نہیں کہ جس موقع کے اندر حضرت ابو بکر نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بغیر تو کام کر لے ہوئے یا مشورے تو بغیر اس کام کو اپنے پایا تکمیل تک پہنچائے ہوئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی فضائل و مناقب دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے بیٹھے خود صحابہ کرام حضرت علی کے جتنے وجود نے دسو نمیاں کون بہادر ہے حاضرین مجلس دے وچ مالک نے کہا ہے علی تسی بڑے بہادر شجاعت رکھن والے ہو نا بڑے پیار کرن والے او میاں بڑی شجاعت بہادری رکھن والے ہو حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماتے میرے سامنے جڑا میرا مخالف ہے دین دا مخالف ہے اللہ دے رسول دا مخالف دشمن آیا ہے اور سنو میں کٹ کے رکھ دیتا ہے ختم کر دیتا ہے نہیں کوئی دسو جڑا سب تو زیادہ بہادر ہے نا سب تو زیادہ شجاعت بہادری رکھن والا ہے سب تو زیادہ دلیر ہے نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرض فرماتے نے یوم بدر دا دل نے جس دن غزوہ بدر ہویا ہے اللہ کے محبوب صلی اللہ علیہ وسلم کے واسطے اسی ایک جگہ تے چھپر بنایا ہے اللہ کے محبوب صلی اللہ علیہ وسلم تاکہ آرام کریں اپنے سکون دا وقت گزاریں مشرکین دے وچ آ کے کوئی میاں محبوب صلی اللہ علیہ وسلم نو نقصان نہ دے دے اور منافقین دے وچ آ کے کوئی آپ صلی اللہ علیہ وسلم نو نقصان نہ دے دے اسی سوچ دے بھی کھلے ہیں کون آپ صلی اللہ علیہ وسلم کا پہرا دے گا کون جناب آپ صلی اللہ علیہ وسلم کی سکیورٹی کرے گا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے نا اور نے تلوار پکڑ لی ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم کے قریب آ گئے جڑا محبوب صلی اللہ علیہ وسلم دا چھپر بنے ہوئے نا جڑا محبوب صلی اللہ علیہ وسلم دے واسطے جگہ بنائی گئی ہے کوئی مشرک آن کی کوشش کرتا ہے ابو بکر دوڑ کے میاں کی طرف اور رک کر کے میاں تو مقابلہ کرتے نے نا اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دے قریب نہیں آن دیندے حضرت علی بڑے مزے دے نال واقعہ بیان کرتے چل اور ساڈے مقابلے دے اندر تو دشمن آیا ہے اسی کٹ کے رکھ دیتے حضرت ابو بکر جتھے میرا محبوب صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے حضرت ابو بکر اگر کوئی منافق مشرک میرے محبوب کی طرف تلوار لے کے بڑھ گئے دائیں طرف تے ابو بکر سامنے آ جانے نے اگر
کوئی بائیں طرف ہوندا تے ابو بکر سامنے آ جاندے نے اے واقعہ بیان کردیاں اے پیارے تے حضرت علی ابو بکر دے تذکرے کر رہے نے پھر حضرت علی واقعہ بیان کردیاں اپنی چادر تو چکے اپنی انگل تے رکھ کے زار قطار رونا شروع کر دیتے نے نا ابو بکر اے موت جو یہ جنے سنو جدا کر دیتے اتنا رونے نے داڑھی مبارک حضرت علی دی ہنو دے نال تر ہو گئی بڑے شوق و محبت دے خلیفۃ الرسول دے تذکرے کر رہے نے نا تاریخ دی کتاباں دے اندر بڑا مشہور معروف واقعہ ہے نا حضرت علی رضی اللہ تعالی عنہ ایک معمول ہے جب سامنے کوئی اللہ کے پیغمبر دا صحابی آ گیا ہے کوئی مسلمان آ گیا ہے سلام دے اندر پہل کر دیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سامنے آئے حضرت علی نے سلام پہلے نہیں کیتا لیکن حضرت ابو بکر نے پھر دیکھے حضرت علی سلام نہیں کر رہے حضرت ابو بکر کہنے ویر علی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضرت ابو بکر تھوڑے دیر پریشان ہو گئے اور پریشانی دا حل کرن والا کالی کملی والا جو بیٹھا ہے اور پریشانیاں دور کرن والا اللہ کے محبوب صلی اللہ علیہ وسلم جو بیٹھا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب نو کہنے یا رسول اللہ حضرت علی جدوں بھی ملتے ہیں پہلے سلام دے اندر ابتدا کرتے ہیں اج خلاف عادت سلام دے اندر پہلے کی تھی میں کہ پہل کر دیتی ہے شاید میرے کو کوئی غلطی ہو گئی ہے تے کوئی ناراضگی ہو گئی اور حضرت علی نے سلام کیوں نہیں کیتا اللہ دے محبوب نے حضرت علی نو بلایا ہے حضرت علی اج اپنے بھائی ابو بکر نو کیوں نہیں سلام کیتا سبحان اللہ یا رسول اللہ رات میں خواب دیکھے میں جنت دی سیرا کردا ہوتا یہ حضرت علی رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں میں جنت دی سیرا کردا ہوتا میں دیکھے ایک بہت بڑا اونچا محل ہے میں پوچھا ہے کیدا محل ہے فرمایا کہ جڑا سلام دے اندر پہل کرے کہ او دے واسطے محل ہے میں کہ میں ہر روز پہلے سلام کرنا آج ابو بکر سلام کر لے چلو میرا محل تو جنت تیار ہو گیا ابو بکر دے سلام والے کی محل تیار یا رسول اللہ میں اس واسطے اور کوئی میرا ناراضگی نہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نال بڑی پیار محبت حضرت اما فاطمہ حضرت علی دی گھر والی میرے پیغمبر دی لگتے جگر جنت دی عورتوں دی سردار حسنین کریمین دی اما حضرت اما فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ سیدۃ النساء اہل الجنہ طاہرہ مطہرہ زکیہ مزکیہ او حسنین کریمین دی اما جدو وفات پا گئی نے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ چل کے آئے نے جنازے دے اندر جنازہ تیار ہو گیا فرمایا ابو بکر آجو فاطمہ دا جنازہ پڑھا دیو انوار صدیق عمدۃ التحقیق دے اندر ابراہیم مالکی رحمت اللہ علیہ اس واقعہ نو نقل کرتے پہنے نا حضرت ابو بکر کہنے علی تیری موجودگی دے اندر میں کیویں جنازہ پڑھا سکنا تو اپنے گھر والی دا او میرے محبوب دی لگتے جگر دا اپنی عزت دا اور اپنی حسنین کریمین دی اما دا تسی خود جنازہ پڑھاؤ فرمایا نہیں علی کہہ رہے ابو بکر تیرے ہوندے میں جنازہ نہیں پڑھا سکتا حضرت ابو بکر صدیق نے حضرت اما فاطمہ تیری اور میری ماں نے حضرت ابو بکر صدیق نے جنازہ پڑھایا ہے امام ابو بکر بڑے ہیں مقتدی حضرت علی رضی اللہ تعالی عنہ بڑے ایک پیار میں حضرت علی دا ابو بکر دے نال حضرت ابو بکر دا پیار حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال نے نا سامنے والی گھڑی خراب ہے ہاں یہ پھر بتا دینا
حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بڑی آپت دے اندر پیار. حضرت ابو بکر نو ایک دن اپنی پسلی دے اندر تکلیف ہوئی نا, آخر عمر دا تقاضا دکھ تو پھر بندے دی زندگی دا ہوندا ہے. اے محبت والی فداواں نے نا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اپنا ہاتھ کی کرتے پے نے, اپنا ہاتھ اگ تے گرم کر کے حضرت علی دی ٹکور کرتے بیٹھے نے, اینج مسل کرتے بیٹھے نے. ایک درد ہوئی ابو بکر نو نہیں, اے کہندا ہے علی ایویں تکلیف دور کرن واسطے, خدمت کرن واسطے. حضرت علی ہاتھ نے ابو بکر پریشان نہ ہو. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے, صحابہ کرام رضوان اللہ تعالی نے او کتنے خوش نصیب جنہاں دی زندگیاں میاں عیب نے گاراں کھنو اپنے ہاتھ محبوب دے اندر دے کے او 14ویں تے جنت وقت کے میرے محبوب دے چہرے دیاں یاداں کرن والے حضرت علی رضی اللہ تعالی عنہ چل کے آئے نے اس مجلس دے اندر, مجمع دے اندر بیٹھن واسطے. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم کہہ رہے ہیں کون اپنے پیر بھائی علی نو جگہ دیتا ہے, لیکن جس صحابہ میاں ہٹے نہیں. حضرت ابو بکر پیچھے ہٹ گئے نے, جگہ دے دیتی ہے. فرمایا ابو بکر اس جگہ تے بیٹھ جاؤ. میرے پیغمبر بڑے خوش ہوئے نے اور ابو بکر میرے پیغمبر نے کہا ابو بکر فضیلت والے بندے فضیلت والے نو مقام دیندے نے. او جڑا بندہ بندے دے مقام تے مرتبے نو جاندا ہے وہی بندہ بندے نو مرتبہ دیندا ہے. تو اپنے بھائی نو جگہ دی دتی ہے, میں اتھے خوش ہو گیا, رب آسمان تے خوش ہو گیا ہے نا. اور حضرت ابو بکر دی جدو وفات کا وقت آئے, گھڑی آئین, حضرت ابو بکر حضرت علی نو بلا رہے ہیں, نصیحت کر رہے ہیں. لوگ تم تنفر بوکس پھیلاتے نے کہ حضرت علی نے ابو بکر کا خلاف معذ اختلاف آئی. حضرت ابو بکر بلا رہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ. فرمایا علی میں چاہنا کہ جنت تو ہتھاں دے نال محبوب نو غسل دیتا ہے, انہاں ہتھاں دے نال ابو بکر نو کیوں غسل دیتا تو. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمانے علی میرا ویر, میرے دل دی خواہش, میرے دل دی تمنا, میرے دل دی گڑن جنہاں ہتھاں دے نال تو محبوب نو غسل دیتا ہے, جنہاں ہتھاں دے نال محبوب نو تو غسل دیتا ہے, تو مینوں غسل بھی دینا ہے. اور میرے دل دی تیسری تمنا ہے جنہاں ہتھاں دے نال محبوب نو کفن پہنایا ہے انہاں ہتھاں دے نال تو مینوں بھی کفن پہناونا ہے. اور جنہاں ہتھاں دے نال تو قبر مبارک دے اندر اس 14ویں دے چاند تو ود کے چمکن والا او کائنات دا امام الانبیاء سید الانبیاء نو اس قبر دے سپرد کیتا ہے, ہتھ دے نال اتارے ہے. میرے دل دی بھی خواہش ہے تو ہی مینوں اتار کے دے وی, اور جدے میری روح نکل جائے او گنبد خضرا دے سامنے جا کے رکھ دینا ہے, تالے نہیں کھلنے, آواز لگنی ہے یار یار واسطے آ گیا ہے, یار یار دے نال ملنا چاہتا ہے. اگر دروازے کھل جاویں تے محبوب دے پہلو دے اندر دفن کر دینا ہے, نہ تو جنت البقیع دے اندر کر دینا ہے. اے عشق مصطفیٰ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا کائیں تو بابا سلطان رحمت اللہ علیہ فرمانے نے جنہاں نے محبت کیتی ہے, جنہاں نے سچا عشق دے محبت دے پیار کیتا ہے, اور جنہاں نے میاں محبوب دے نال عشق کیتا ہے, اور جنہاں نے اللہ کے رسول دے نال محبت دے پیار کیتا ہے. حضرت سلطان باہو رحمت اللہ علیہ اللہ انہاں دی قبر تے کروڑوں رحمت نازل فرماندے نے. او نازل فرماندے نے عشق دی تے ہڈیاں دا تے عاشق
जिगर दे विच यारा गद के जान जिगर विच यारा ते कबाब देवांगू तलींदे हो सिर गर्दान फिरे हर वेले ते खून जिगर पींदे आशिक होए हजारों बाओ आशिक होए हजारों बाओ पर इश्क भी किसे किसे दे नसीब होंदा अबू बकर ने जिन्हें जिंदगी महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इश्क दे अंदर गुजार दिती फरमाया या रसूल अल्लाह अखां अबू बकर दी में चेहरा मुस्तफा दा होवे नूरे जमाल वाला चेहरा होवे जिहदी वजह तू कायनात दे विच ज़ुल्मात खत्म हो गए चेहरा मुस्तफा दा होवे और जुल्फा मुस्तफा दी होवे सुबह तो लगते शाम तक अबू बकर उस मुस्तफा दे चेहरे दी ज़ियारत करदे दिन गुजार और दुनिया दे अंदर भी यारी आज पहलू दे अंदर ही महबूब के नाल आराम करते रहने दुआ है अल्लाह ताला अमल साले दी तौफीक नसीब फरमाए अकूलु कौली हादा व अल्हम्दुलिल्लाह।